یا اللہ، کرم کریں تے سدھ کریں۔ کلے بندے دا وی کوئی حال نہیں، سارا ہی کرنا پوندا کلیاں ہی۔ ایتکی کنک وی لیٹ ہوندی پئی۔ پتہ نہیں ہن میں چابی کدے سٹ بیٹھا دی۔ خیر تے ہی، پھیرا لگا ہوئی کہ ادھے ہی کہ ادھے، میں اوتھے تیرے کول آ جانا۔ لے جی۔ ہاں، ٹریکٹر تک چھپر تانیا ہویا۔ ہور کی؟ میں کدے جاواں مفوتکی تے رلے جاویے یا میں کلی وگ جاواں؟ کدی تے ہسدیاں وی گل کر لی کر۔ میرا ٹائم کوئی نہیں، میں گڈنی کنک۔ توں وگ جا کلی۔ تیرا تے جدوں وی آکھاں، تیرا تے ٹائم ہی کوئی نہیں ہوندا۔ کدی آکھیا وی ہے بھئی میرا ٹائم ہے، چلو رل کے وگ جاویے۔ او کرماں والیے، نہ ٹائم لگے تے کی کریے؟ شکر کر۔ ہاں۔ نہیں ٹائم تے۔ توں وگ جا کلی۔ بے شک دی ہفتے بعد آ جاویں۔ کی اے؟ بے شک دی ہفتے بعد آ جاویں۔ کیوں، میرا گھر نہیں اوتھے؟ میں انج فوتکی تے جانا یا میں اوتھے رہن جانا ہے؟ اونج ہی آکھیا ہے بھئی کلی وگ جاسیں نا، تے دو دن لیٹ وی آ گئی ہوں تے خیر ہے، میں مڑ پریشانی کوئی نہیں۔ میں تے گیا ہوں تے میں تے دستی واپسی ہونا پونا۔ اے تین گل کیتی۔ میرے لو تے جا ہی نا، میں کوئی مسئلہ نہیں۔ نہیں، فوتکی تے جانا ہے، تو مڑ جانا کونی ہوندا، میں تے مڑ جانا ہی ہے۔ او ہن کرماں والی گل ہے بھئی کلا بندہ، ہاں۔ اے ڈھیر سارا کھلکھانہ ہے۔ آپ ہی کرنا، توں تے مساں ٹکر پکاون جوگی ہیں، او تیرا تے مینوں مڑ پتہ ہی ہے۔ ہاں۔ ہیں؟ یا لا لئی، ہیں جی، تے وکھا چھڈی۔ دراز، میں سوہنی لگدی ودی آں، دراز، اج مینوں جتیاں لے دے، اج مینوں کپڑے، تین تے ہی گلاں۔ لے کے کوئی نوں دینیاں؟ ہاں۔ کسے کول منگ کے تے کوئی نہیں لے آنیاں۔ چلو جی، جویں تیری مرضی، انج کر لے۔ ہاں جی، میں کی؟ اللہ ٹھیک، میں جاواں، میں لیٹ ہوندی پئی ہے۔ چلو، ہاں۔ جا، جا۔ ٹھیک ہے، اللہ نصیر۔ ہو ہو۔ اتھوں ہن بندہ کیہڑی لے جاوے حقے بکھاون نوں، ساریاں اے سنیاں پئیاں ہوئیاں نیں۔ پتہ نہیں کریندی کی او وی۔ اتھوں کو تھلیوں سکیاں کڈھدے آں۔ لکڑ ہی اس کول کائے نہیں۔ وعلیکم السلام، کی حال ہیں؟ ٹھیک ٹھاک ہیں، تسی سناؤ؟ ٹھیک ٹھاک ہاں، اللہ دا شکر ہے، توں سنا۔ تے کی کریندا ودا ہے لکڑی نوں؟ گلشن گئی ہوئی کل دی فوتکی تے۔ تے آ لکڑی اتھوں حقے واسطے کڈھوں آمو۔ اگے تو اگ بلیندی آ تے بکھا لیندا، بکھا چھڈیندی آ، میرا ناں وی ٹائم ہووے آ۔ تے ہن او کل دی گئی ہوئی کرماں والی آئی اجے کائے نہیں۔ میں اتھوں آکھیا چل لکڑی حقے جوگی کڈھ لواں، اُتے سنیاں پئیاں ساریاں۔ آ تھلیوں میں آکھیا کوئی سکیاں کڈھینا۔ تینوں مڑ توں اپنے گھر آ، تینوں اس ناں کدوں لینا؟ اگے وی تاں جاندی آ، تے اوندے کیہڑا میرے توں وکھرے لگدے ہن۔ اگے جاندی آ، میں ساتھ سوت لیندی آ یا ناں لے لیندی آ، تے ماسی باجا رلیاں جاویے۔ ایتکی کوئی نہیں سنا لیا، مڑ کلی وگ گئی ہے۔ پتہ نہیں مڑ ہن مینوں تے نہیں پتہ، میرا تے ٹائم نہیں، میرا تے ہک تاں ہک گھر سہاگا لے گیا منگ کے، او اج اے سٹ گئے نا، ہن جھٹ ہک پہلے۔ میں کل ٹریکٹر کڈھنا، اے گڈنیاں بھوئیں۔ چھڈے نا، میں جے اس واسطے آئی ہاں۔ اچھا، حکم کرو تسی جی، خیر۔ اپنی کہانی فٹ کر دتی، بندے کول اتنا نہیں ٹائم ہوندا۔ میں وی آئی تاں اوندے آلام اس واسطے بھئی او نا جیہڑی ہے نا حلیمہ پلیانی، ہاں۔ او مر گئی آ، بیمار آ چوکھڑی۔ تے میں اوندے آل اس توں آئی ہاں بھئی باجا رلیاں جاویے، بھئی ادوں ماسی بنائی ہو آویے۔ چل او وگ گئی ہے تے مڑ میں کلی وگ جانی ہاں۔ تے تیرا کوئی نہیں ٹائم، میرا دل آ، توں تے میں رلے جاویے آ۔ ٹائم تے میرا کوئی نہیں۔ بڑا ٹائم کڈھنا پوندا ہے، ایویں نہیں ٹائم بن جاندا، لگدیاں واسطے ٹائم کڈھنا پوندا ہے۔ تے میرا دل آ بھئی رلے جاویے، نالے چار گپاں ماریے اج راہ تے۔ تے اگے او ودی ہوندی ہے، میں آمدی تاں ہاں تہاڈے ال۔ او کول ودی ہووے تے مڑ میں جی تیرے نال کدی گل نہیں کیتی تے نہ ہلائی۔ گپاں کیہڑیاں توں مارنیاں نیں میرے نال، اللہ دی بندی؟ میری سوانی خیری مہری ہے۔ اوئے اوئے، تے میں کیہڑا آکھیا او تیری سوانی بیمار ہے؟ میں اونج تینوں پیا آہنی آں جو اتنے دن جو ہو گئے نیں شادی نوں۔ ہاں۔ تے اس تاں توں جو شادی کیتی، اس تاں تینوں رول چھڈیا۔ نہ کوئی تیرے اوندے چ اولاد ہوندی پئی ہے، نہ کوئی لانی نہ دینی۔ تے مینوں تاں بہوں تیرا دکھ لگدا تے بہوں نا ای افسوس جیہا بنیا رہندا ہر ویلے۔ بھئی اے شودے چ ہن خیری مہری آ، اتنی جائیداد وی ہے، سارا کجھ، ٹریکٹر ٹروکٹر وی، تے چون کاروبار وی ہے۔ تے کوئی نہ، توں تاں انج اس تے وٹی گیا جویں پہلی ویری ویکھی ہے۔ کیہڑا اوندا حال ہے اللہ دے بندیا، کدے بندہ باہر وی گپ شپ لائی رکھدا یا کیتی رکھدا۔ تے انج میں تیرے نال پرنی ہوواں نا تے ویکھیاں تیریاں شئیں میں کیویں سنبھال سنبھال کے رکھدی۔ او تاں جو پرنی کے آئی، او ہر شے برباد تیری کر چھڈی ہے۔ ہک دینہہ نہیں اس کونج کے رکھی۔ اگلے دن چپ کر، توں ودا کوئی نہ تے میں آئی آں۔ تے باہر گھتے اس دانے دھپ تے، تے او ککڑ چائی جاون تے کبوتر چگی جاون۔ تے میں آکھیا، بھیڑیا، دانے جو گھتے ہوئے نیں، تے انہاں نوں سوٹی نپ کے پراں بھجا چا، واڈیاں گواڈیاں دے ککڑ او سارے چگی جاون، ادھے ہیٹھے وٹی جاون۔ انج وی کدی ہویا ہے؟ جے کدی کسے کیتا ہے؟ توں تاں سوچی پئے گیا لمی کسے نوں۔ بھلا ٹر چل، چلداں تیرے نال۔ میں وی آم تاں کاہلی تے میں اس واسطے۔ پر میں تینوں لاہ کے آ جانا ای، میرا چوکھا ٹائم کوئی نوں، میں آکھ گڈنی بھوئیں میری لیٹ ہوندی پئی۔ بھلا لاہ کے آ جاویں، سکوٹر کھڑا ای گھر؟ ہاں، سکوٹر گھرے، سکوٹر کدے جانا؟ بھلا لاہ کے آ جاویں تے کوئی پیسے لئی ودا میرے کول تاں اج جیہڑا نا، میں تے اودوں لینے ہاں نا، اودوں ہی بختو کولوں بسترے اونوں سی دتے ہن تے اس مینوں دتے کئی نہیں۔ تے میں آکھیا جانی آں گلشن نوں آکھساں بھئی دے چا تے مڑ لے لویں، تے ہن او تاں ودی کائنی، توں رب توں اگوں جڑ گیا ہے۔ تے ہاں، ماشاءاللہ توں تے چون ڈھیر سارے لئی ودا پیسے۔ اے لبڑے نہیں۔ اے مکدے ہی نہیں مینوں۔ لگیا جاندا پتہ نہیں لگا۔ آ ادھر مستری لگے ہوئے پرلیاں دے۔ ہلا۔ ہاں، ہلا باجا تینوں چھڈ آواں۔ گل سن، ہن اے سوانی کول نہ ناں لویں بھئی تیری ماسی آئی آ تے او میں آیا گلاں کیتیاں یا میں نال لے گئی۔ مڑ تینوں پتہ سوانیاں جیہڑیاں ہوندیاں نیں، انہاں دے بہوں گندے دماغ ہوندے نیں۔ اے ہن کیتیاں توں ہے۔ جے میں کراں تے توں آکھنا میری بھنیئی دے خلاف کریندا پیا ہے۔ ہن میں تینوں آکھ کجھ نہیں سکدا۔ نہیں، بھنیئی ہے تے اپنے احسان تے ہے نا، بھنیئی ہے تے کیہڑا اللہ معافی دیوے، میں کوندے نال رل کے دودھ چگیا ہویا، بھنیئی ہے نا۔ انج ہو جاندا، کجھ نہیں ہوندا۔ توں تاں میرا کوئی نوں نہ بنیا، او بھنیئی ہے نا۔ توں تاں کوئی نوں میرا بنیا یا توں تاں کوئی نوں میں تیرے نال کو سانگا گڈھیا ہویا بھئی جیہڑا بھیڑا لگنا۔ ہاں۔ ویکھیا کر، اج ماحول دا تینوں نہیں پتہ۔ ہلا باجے۔ تسی نا انج کرو، ہاں۔ ایتھے باہر بہوو تے میں کپڑے بدل لواں اندر تے مڑ نکل دے، ہیں؟ ہاں۔ پتہ نہیں ہن۔ بہوں ٹائم ہو گیا، کی وے دا توں اندر وڑے ہویا، بندہ نبیڑے نال کپڑے بدل لیندا، کپڑیاں تے کیہڑی ڈھل لگدی۔ میں تاں باہر اڈیک اڈیک کے وی نہ، میں آکھیا ہن ہووے نہیں تے میں آپ جاواں اوندے ال۔ تسی بہوو باہر، میں کپڑے بدل کے بس ہن آندا پیا۔ کپڑے اگاں مکاوݨ والی کم کیتا کر۔ بدلی نہیں گئے، میں بدلنے۔ ہلا بہنے آں، بدل لینے آں کپڑے، 2 منٹ بہویں نا۔ اللہ دے بندیا، توں تاں ایں ڈردا پیا جیویں میں تاں ایں منہ چ گھتیندی پئی آں۔ کوئی نہ حال تیرے آلا تھڈوں ہی۔ اج دے مرد ایڈے ترکھے تیز طراز ہوندے ہن، توں تاں ایں ڈردا پیا جیویں چھوہریں ڈردیاں ہن ہک دوئے توں۔ توں گلشن دی ماسی ہے تے میں تیرے توں جھاکا ہوندا پیا، توں اے کیویں دیاں حرکتاں میرے نال کردی؟ میں تینوں اگے وی آکھیا ہے بھئی میں گلشن دی ماسی ہاں، میں تیری ماسی کائے نہیں نا، میں تیرے نال رل کے دودھ چگیا ہویا ہے نا۔ تے توں پتہ نہیں کیویں دیاں گلاں کریندا پیا تے کی توں تاں ڈریا ہویا آنگ۔ مرد ہوندے نے ایڈے اگلے تیز طراز، توں تاں ایں بیٹھا مورے آنگ، مورا بن کے۔ اللہ دے بندیا، میرا تے دل اے ہے بھئی اتنے سال ہو گئے نی، اولاد تاں اتھے کائے نہیں، تے پر میرے نال نکاح کر لا تے اللہ سوہنا کوئی جی چا دیسی تے اج اتنا گھر بار جائیداد تاں کوئی وارث آ جاسی۔ پتہ نہیں تینوں اس کی گھول کے پیوایا ہویا، توں تائیں ڈردا بیٹھا ایں اوندے کولوں، توبہ۔ کوئی حال نہ ہا تیرے والا، تڈو کھاتا کوئی نہ۔ بڑیا توں تائیں ڈردا بیٹھا جویں چھوہریں ڈردیاں نیں۔ تے آ اتوں آ سویٹر شویٹر لاہ چھڈ، تے کسے ویلے داڑھی شاڑھی منا لئی کر یا بنوا لئی کر۔ ایڈی سوہنی تیری شکل ہے تے کیتی ہوئی توں کیویں، ادوں ویکھے نا، آ ہن کیڈی بھیڑی پئی لگدی ایں۔ اینوں بنوا شنوا کے بندہ بابو شابو بن کے رہندا۔ تے ادوں ویکھ کم کار کر کے تیرے ہتھ ہیں۔ اللہ دے بندیا، کجھ کوئی توں تاں سویر نال جو دا پرنیا توں تاں اپنی حالت ہی کر۔ جدوں توں ڈھکا کیڈا سوہنا ہا، تے اج ویکھ توں کیویں ہویا پیا۔ مینوں تیرا بہوں منکھ لگدا ہے۔ تے اللہ دے بندیا، کوئی بندہ اپنا آپ سنواری رکھدا۔ تے میں وی کوئی نہیں، میں بڈھی ہو گئی، او ٹھیک ہے میرے نال تھوڑی عمر دی، میں وی اجے خیری مہری ہاں۔ تے میں اوندے نال ہن وی تیار شیار ہو لواں نا، تے میں اوندے نال کسری لگنا۔ تے اینوں ایہہ غلط فہمی بھئی ایہہ وڈی عمر دی ہے یا وڈیری ہو گئی۔ اللہ دے بندیا، تیرا تے میرا تے جوڑ ہان بندا ہے، بیشک دے اتوں کسے کولوں پچھا وی لویں۔ آ ویکھے نا، جیہڑا توں ہن مینوں 500 دتا ہے نا، ہن ایہہ میں تینوں آئے کوئی نہ دینا، ٹھیک ہے نا؟ تے توں مڑ اونوں نہ دسی کھڑوتا ویں بھئی تیری ماسی آئی آ تے میں اونوں 500 روپیہ دتا، جو اس میرے نال لیا۔ تے اللہ دے بندیا، تیرے تے میرا جوڑ بڑا ہے سوہنا، تے ہان وی ہے۔ آہندے نا ہان نوں ہان پیارا ہوندا۔ او میرا گھر والا کسے نہ کم دا، بڈھا ٹھڈا ہویا پیا، ہن او آخری ساہ تے ہے۔ تے میں اس توں آہنی آں بھئی میں اپنا جیہڑا نا اگاں کوئی انتظام اپنا کر لواں یا بنا لواں۔ توں تاں بہوں لمی گہری سوچ وچ پے گیا۔ مڑ اونوں تاں نہ دسیساں گلشن؟ تیرا دماغ خراب میرا ہویا کھلوتا بھئی میں اونوں دسنا۔ آہندی میں تینوں آپ نہیں پئی، میں کیوں اونوں دسنا؟ توں اوندے کولوں نہ ڈر جھک، نہ اوندے کولوں توں جھکیں تے نہ ڈریں۔ اللہ دے بندیا، میں نہیں، میرے اندر توں بندہ مار کے سٹ چھڈیں، جے میں او کسے نہ لے جاواں تے مڑ آکھیں میں پکی پیڈی ہاں۔ میں انہاں سوانیاں چ نہیں بھئی اتھے کر گیا تے اتھے نہیں فلانی انج ہویا۔ ایہہ نہ توں ٹینشن لاؤ اللہ دے۔ میرا تاں ہن ایہہ دل ہے بھئی نہ توں گلشن نوں، میں تاں آہنی جو نہ منے نا یا آکھے لگے تے اونوں بیشک دی طلاق دے کے کڈھ چھڈیں تے میں تیرا گھر وسیساں انشاءاللہ۔ ویکھیں توں، اللہ سوہنا اولاد وی دیسی گیا۔ اونوں ایڈی ساری ڈبری جیڈی او ساری ہے۔ اوندا تاں اینوں کیہڑا ڈر بنیا کھلوتا ہے؟ ہک بندہ لوتھا مارے تے پراں لگی جاوے۔ اسی اونجے یاری دوستی رکھیے تاں ٹھیک ہے۔ اونجے کیویں؟ گلشن وی رہی رہسی تے اونجے یاری دوستی باہروں باہر رکھیے، او صحیح ہے۔ ہے تاں او وی صحیح، بہرحال میں آہنی آں مڑ وی نہ۔ میں ہن مڑ اتھے کیویں رہساں گئی؟ میرا بندہ تاں مرن نوں کاہلا ہے۔ مڑ اگلیاں مینوں کوئی اتھے رہن دینا؟ میں اس توں آہندی آں بھئی نکاح کر لواں، او وی لگی وتیا، میں وی ودی رہواں۔ میں تاں ایہہ گل کردی آں، مگا ہن تینوں پتہ جیویں مڑ۔ اللہ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ میں تیرے نال نکاح کریساں۔ مڑ ایہہ نہ ہووے بھئی میں ادوں وی آواں تے مڑ توں آکھیں بھئی نہیں، ہن میری سوانی جیہڑی ہے نہیں مندی پئی۔ سوانی سوانی دا مینوں کوئی نوں ڈر۔ میں تاں آ جاونا ہی تے مڑ اگاں توں۔ ہن او بنائی تیری ہے، ہن جے توں اونوں رہن دیویں تے تاں وی، جے کڈھیں تے تاں وی، میں تے نہ اونوں کجھ آکھنا تے نہ میرے چ اتنی ہمت ہے۔ اونوں میں آپے سنبھال لیساں، بڑے ہی میری چھڈو، اتنے جوگی کائی نہیں۔ ہاں، او جانے تے میں جاناں، توں اٹھی بہہ ہن۔ ہن ادوں وی لیٹ ہن اتنی ہو گئی، گپ ڈھیر ساری لگ گئی۔ تے گلشن کیسے لاونے؟ پتہ نہیں۔ ہوراں باجے توں تاں بہوں۔ امرود کھانے ای؟ نہیں، امرود میں کوئی نہیں کھاؤ، میرے منہ نوں پیڑ ہو، چھڈ پراں، کچے امرود ہن کیڑیاں والے، میں نہیں چنگے لگدے۔ تے میں تے پئی آہندی آم۔ ہاں۔ بھئی ہن ادلا تے میرا کم گیا مک۔ ہاں۔ دو نوٹس جیہڑے نا او وگ گئے تے تریا ہن وگ جانا ہے۔ ہاں جی۔ تے اللہ کرنا او تے کم میرا گیا مک۔ ہاں۔ تے ہن تیری ڈھل ہے، توں جیہڑا نا دسنا مڑ نال ہی دس وی ہن پوری کر چھڈیندے نے عدالتاں والے، ہن کہیں نہیں رکھدے۔ جدوں تریا نوٹس آ جاندا، 3 مہینے ختم ہو جاندے نے۔ میں وی تیار ہاں ہن، تے میرا وی جٹ تے اتھوں مڑے نہیں نکلدا۔ اوکے، تے توں ایں جو بیٹھا ہونا سبھی آنگ ہو کے، ہن کیویں تینوں وی گلاں لبھ پتہ نہیں توں کی جادو کر چھڈیا ہے۔ ہن تیرا کم کھل گیا یعنی کہ۔ ہاں، تے ہن میں دس او بھئی کی کوئی خرچہ مرچہ جیہڑا ہونا ہے نا، او وی توں ہی مڑ دینا، میرے کول تاں ہے کئی نہ۔ خرچہ مکدے نیں، خرچے نہ مکدے نیں، اللہ دی بندی ہے۔ پیسے تینوں پتہ میرے کول مکدے ہی نہیں، توں ایویں۔ ہالا مڑ ہن کوئی لئی وداں توراں دے مڑ۔ ہن میں اج کڈھا لیاونے، اج سوموار ہے۔ اج کڈھا لیونن بینک چوں۔ ہلا۔ تے شامی جتنے دل ہی لا لئی، اس ویلے تے میرے کول کوئی 1000، 500 ہی ہونا جے ہویا تاں۔ چلو ولا ٹھیک ہے۔ ہاں۔ ہن تے میں تو دل ہاں، ہن تے آندا پیا ہے، میں تاں ادوں اندروں ڈھونڈ ڈھونڈ کے آئی ہاں۔ ہیں؟ کوئی ماسی، توں ایتھے کی کردی پئی ہیں؟ نہیں میرا پترو، میں آئی آم تیرا پتہ کرن، او حلیمو پلیانی نہیں۔ او مر گئی آ، تے میں آکھیا جانی آں گلشن نوں رلا لینی آں بھنیئی نوں، تے وی دوویں ماسی بھنیئی نال رلیاں جانیاں۔ نہیں، تے باغ وچ میں ڈھونڈدی ودی ہیں۔ نہیں، میں گھر گئی ہاں تے گھر بوہے جندرے دتے پئے ہن۔ تے میں ادوں دی ایں جئیں لگی جاندی ہاں تے این میں ویکھیا تے ایتھے ودا پتہ نہیں کی کریندا۔ تے میں ایندے ول آ گئی ہاں تے این پچھن دسن لگ پئی ہاں۔ اے اگے تے کدی نہیں ایڈے امروداں وڑیا، میرے واسطے تے ایندے کول ٹائم نہیں ہوندا، ہن تیرا ٹائم کیویں لگا نہیں، کھڑوتا ہے؟ میں تے انجے اتھوں اک ادھا امرود کھاؤں ہاں، او میں کہیا تروڑ لینا۔ نالے اتھے آ بوٹے چھڑا کر تے نہیں دسے تے دے وچ آ کے نہیں میری دھی، نہیں میری دھی، ایویں غلط فہمی نہ لاؤ، جیڑھی گل توں پئی کرینی ہے نا یا کردی پئی، او گل کائی نو، اللہ معافی دیوے، میرے بھنیئی دا بندہ ہے، مینوں نہیں پتا۔ تے میں تاں تیرا پتا کرن آئی ہاں، تے ایویں اتھے جھٹ کھڑو گیا۔ تے او آکھن لگ پیا بھئی او اج اکلی وگ گئی، میں آکھیا سو۔ تے میں آکھیا اگے تاں کدے فوتگی شوتگی تے جاوے آ نا تے مینوں سد لیندی آ یا رلا لیندی آ۔ تے ایتکی مڑ توں وی آپ پردھان بنی تے اکلی مڑ توں وگ گئی۔ مڑ کوئی جرم ہو گیا، وگ گئی آں؟ تے توں ویکھیا نہیں کیویں اوندے کنی لا کے کھلوتی ایتھے باغ دے نال، گپاں توں تے ماری جاندی، شرم نہیں تینوں آندا؟ نہیں بھائی۔ بھنیئی دا گھر والا ہے تے۔ نہیں، میں توں نہ غلط سمجھو، او گل کائی نو جیڑھی توں کریندی پئی ہے۔ نہیں، اجے ایندے وچ سنگ کوئی راہندن، بگا تیرا سر ہے تے تینوں شرم نہیں آیا؟ شک نہیں کرنا تے میں تے پک ہویا، انج وی کوئی گلاں کردا جیویں نال اوندے کنے توں لا کے کھلوتی ہوئی ہے۔ نہیں، میں اوندے کولوں اے گل پچھدی پئی آں، مو آئے کݨک دے بارے۔ تے او میں پئی آہندی آں بھئی اپنے چوہدری کولوں کوئی جے ٹھیکے بھوئیں دیندا ہے نا، تے کوئی 2 کلے سانوں وی، مینوں وی لے کے۔ ہور تینوں بندہ کوئی نہیں لبھدا پچھن والا؟ نہیں، میرا بندہ بیمار آ، تے میں اونوں آکھیا بھئی توں 2 کلے مینوں وی ٹھیکے تے بھوئیں لے کے دے چا، تے چلو مینوں وی گڈھ کے دیندا۔ تائیں تے دویاں دے مرداں مگر بنی ودی، اپنا مرد بیمار ہو گئی۔ نہیں، آ ویکھ نہیں لاؤ، مگروں توں تاں ایڈی غلط۔ نہیں، ہور اتھے توں صحیح کھلوتی، بندہ اتھے وکھرے وی بندہ گل کر، توں تئیں وچ لک کے کھلو کے گپاں ماری جاندے ہو۔ اے مینوں گل دس، جدوں دی پرنی ہے، میں تیرے کدی گھر والے دے منہ لگی ہاں، یا میں اونوں کدی منہ لایا ہے، یا میں اونوں کدی بلایا؟ ایہو جیہا سوہنا نینگر ہور میں کوئی نہیں لبھدا پیا۔ نہیں، نہیں۔ تینوں ہی اللہ نواؤ رکھے۔ میں تے مو کیتا ہویا اس نوائے۔ میں اگے میں ویکھیا جو کدی نہیں، ہن ویکھ جو لیا ہے۔ اگے ہی پتہ نہیں کدوں نی گپاں ماردی اوسے۔ نہیں، ویکھ لے نا تے کوئی نہیں، تو پہاڑ ڈھا چھڑنا تے نہ تو کوئی۔ تائیں تو میرے نال آمدا نہیں، ان تے میں جا کے پچھدی جیڑھا اے پردھان بنیا ہویا ہے، شرم نہیں سو آمدا۔ اے منہ آ کی ہن گندا ہو گیا؟ ٹھو ٹھو توں بھجن دی کیتی ہے۔ کوئی شرم حیا کر لا، تیرے توں ڈھیر بے حیا ہو جانی، مٹھی دا۔ حیا ہو گئی ہے یا توں ہو گئی؟ بڈھڑیاں نوں وی نہ چھڈدا، تے تینوں شرم نہیں آیا بھئی او میری ماسی ہے؟ گپاں دے نال نہیں توں مری۔ میں مارنی تیرے منہ تے۔ مارنی تاں کس توں؟ بے شرم جئی آ۔ بے شرم، میں بے شرم ہن ہوئی کھلوتی۔ ہور توں کی ہے؟ میرے واسطے تے تیرے کول ٹائم نہیں ہوندا، ہن کیویں اوتھے کنے لا کے کھلوتا؟ کی میں اوتھے کردا پیا؟ کی کردا پیا ہے توں؟ مینوں کی پتہ کی کردا پیا ہے؟ حیا نوں ہوندا پیا، تیری ماسی ہے۔ تے تینوں حیا نہیں آئی، تے میں پئی آہندی بھئی بگا اوندا سر ہے، تے شرم نہیں تینوں آیا؟ راہنا ہی نہ تے بندے دا بچہ بن کے راہ، میں ہڈیاں بھن چھڈساں گیا۔ کیوں؟ جاندی نوں میں نہ جتے۔ اوندے نال دل لگ گیا سہی، اونوں لیاؤ۔ تو جیڑھی سوانی دی ذات ہے نا، اے شک کرن نوں گئی نہیں۔ او تسی تاں ماں پتر کھڑوتا وے، اونے چھڈیندی نہ بہن بھرا نوں چھڈیندی او۔ اے تے بھی تیری ماسی آ۔ کوئی حد وی ہوندی کھلوون دی ماں، ہر اللہ پاک رشتے بنائے ہن، کوئی جے ایں تے سوانی مرد بندا جویں توں اوندے نال کھلوتا ہویا ہے۔ ہلا، اے سوانی مرد کھڑوندن یا باہندن، ہیں؟ ہور کی؟ کی اوتھے میں ہتھاں وچ ہتھ پائے ہوئے ہن، کی میں انج پیا؟ پائے، ہور توں اوتھے کی کردا پیا ہے؟ بے حیا۔ میں بے حیا ہی کھلوتی ہاں۔ تینوں میں پیا آہنا بھئی کھڑو رہو، تینوں میں اتھے دھکا دینا کھوہ چ تے اتھے ہی پئی رہسیں وچ۔ توں دے چھڈے تے اوہی کسر اے، جیہڑے میں کم ویکھن لگ پئی ہاں۔ ہن اے وی کم ویکھنے۔ شک کرن دی جاندی نے عادت۔ نہ رلنا ہا۔ میں ہن تینوں آہندا پیا انسان بن جا۔ انسان ہی بن۔ این دفع ہو۔ بے شرم نہ ہووے تاں۔ اے ہن موڑے نوں چڑھائی ودا، خیر ای؟ نی کھڑو نی مٹھی، او چڑھائی ودا ہے۔ تینوں پتہ ہے؟ کی پتہ ہے مینوں؟ باندری جئی آ، مڑو کھڑوندی نو، توں اج کدی نو بھنڈی جیڈی توں ساری ہے۔ اے سارا تیرا گناہ ہے، توں او کرا کرے جیہڑا میرا نہ دل۔ کی میں کرایا ہے؟ کی کرایا ہے؟ پتہ ہی ہے تینوں تو کی کرایا ہے۔ تینوں پتہ نہیں نا، تے تینوں ہن پتہ لگ جاسی۔ آ ویکھو۔ بیڑی بڈ جاوی، شالا۔ آ نکاح نامہ ای ساڈا۔ توں جیہڑا چاہندی ہے نا، او ہو گئی الا۔ اے چاہندی آں؟ ایہو ہی توں چاہندی آ، توں بلا وجہ بدنام کیتا میں۔ ہلا، اس توں نکاح؟ ہاں جی، اس توں کیتا ہے۔ دل آئی تے کیتا ہی۔ تے تینوں نہیں شرم آیا؟ مینوں کیہڑا شرم آونا، جدوں توں آ مڑ لگ پئی ماسی کھڑو رہی 2 منٹ تاں کی ہو گیا؟ ہلا، اے توں کی مڑ پاک کیتا ہے؟ ہاں، تے مڑ آکھن دا۔ جیہڑا مڑ کوئی کرے اوندے نال اونوں کر کے اوویں وکھا۔ ماسیاں تے ماواں بجائے ہوندیاں نے تے توں اے میرے گھر خراب کر کے انہیں چنگی کیتی ہے؟ نہیں، او ماواں جیہڑیاں ہوندیاں نے، اوہی ہوندیاں نے۔ میں کائے نہیں تیری ماں شاں۔ ہاں، دل کری تے ہن رہی رہویں، نہ کری تے مراں۔ مگروں لہو تے مر ترٹی نال۔ توں پراں مر شالا ترٹی نال، میرا گھر آ خراب کیتا ہے۔ مینوں گھروں کڈھیا ہی نا تے توں وی سکھی کوئی نہیں گھر رہنا۔ بدتمیزی نہ کر، سمجھ آئی ہے؟ کی میں بدتمیزی کردی؟ بدتمیزی نہ کر، تینوں میں ہن پیا نو۔ رہنا ہووی تے چپ چاپ رہویں، نہ رہنا ہووی تے راہ دسدے انج دفع ہو جاویں جدے دل آئی۔ سکھی اس وی نہیں رہنا، مینوں گھروں کڈھیا ہی نا تے توں وی ایویں ہی رو کے نی اگاں جا۔ نہیں کاواں دے آکھے ڈھور نہیں مردے آ۔ تیرا وی میں علاج کرا لیندی آں۔ کی توں میرا علاج کریسیں؟ ہن اج کل او قانون کوئی نہیں بھئی سوانیاں تے وکھرے نکاح ہو جاویں نو۔ میں وی ہن جاندی آں نا اتھے تے تیرے تے پرچہ کرائیندی آں۔ اور آویں نا عاصمہ۔ میرے توں بغیر نکاح۔ آ سن ایہدی گل۔ اس پرچے کیہڑے کرانے نو؟ پرچے کوئی نو ہونا ہوندے جیہڑے توں پرچے کرانے نو، پراں ہو تے میرے کول اتھے نہ جل۔ اے گل تے سوچی کائے نہیں میں تاں، اے تے میں سوچیا ہی کوئی نہیں، اے گل تے سچی ہے۔ اے ہن تیری سوچ آ جاسی جے سو اتھے دوویں جاسو نا تھانے وچ، تے نال بڑا اے گل تے سچی ہے۔ انج ہو جاندا۔ اے ہو جاندا اے۔ ہلا نہیں ہو رہا، توں بڑے ہی ہے میری اللہ دی بندی ہے۔ تے ایویں کاوڑ پئی کرینی ہے، کوئی نہیں، او آہندے نا کھوہاں چ پانی نہیں مک جاندے۔ تے توں میری دھی ہے تے بنے ہی ہے، تے ماسی بنے ہی رل کے رہی ہے، رساں کی ہوندا۔ میں تے کوئی نہیں ذری وی رہنا تیرے نال، جیڑھا توں میرے نال چنگی کیتی ہے نا، پراں ہتھ کر میرے کول۔ گلشن، گل سن میری، گل تے سن۔ گل تے سن۔ ویکھ، میں غلطی کر لئی، واقعی تیتھوں پچھیا نہیں۔ ہاں۔ تے تیتھوں پچھے توں بنا غلطی کر لئی میں نکاح کرن والی۔ تے ہن اج دی میں معافی دے۔ ہاں، میں وی تیرے کول معافی منگدی ہاں۔ توں میرے توں نکی وی ہے، میری بھنیئی وی ہے، میں تیری ماواں بجا ہاں۔ تے آ ویکھ، مینوں وی معافی دے۔ چنگا تے توں نہیں کیتا۔ بھیناں تے بھراواں ہو۔ معاف کیتا ہے۔ دس لئیے انہاں نوں، بھیناں تے بھراواں ہو، گل سن لو میری۔ ہن اج کل قانون گئن بدل، تے اس قانون بدلن دے نال او سختی تے پابندی زیادہ ہو گئی۔ ہن بیگم دی بنا اجازت توں بندہ نکاح نہیں کر سکدا، اگاں مقصد ہے نا دوئی شادی نہیں کر سکدا۔ اس واسطے جیل بھگتن نالوں یا چٹی وڈھی یا لتر جھلن نالوں بہتر ہے کہ بندہ جیڑھا نہیں ایہو جیہا کم کرے ہی نہ۔ جو کرنا وی ہووے تے اپنی سوانی نوں نال رہ کے، اوندی رائے نال، ہاں۔ اوندی اجازت نال۔ نالے رشتے دی وی پچھان رکھی کرن نا بھئی ساڈا رشتہ کی۔ چلو میری توں ماسی ہے تے میں بندیاں دی وی اوہی رشتہ ہوندا ہے۔ ہاں جی۔ ضروری نہیں ہوندا بھئی سکا رشتہ ہووے۔ ہک تاں پہلا نمبر تے نکاح پچھ کے کرو، بھاویں رشتہ جیڑھا وی ہے۔ دوآ نمبر اے گل ہے بھئی رشتہ ویکھنا لازمی، ایہدی ماسی سمجھ لو، مڑو میرا وی اوہی رشتہ۔ ہاں جی، اس واسطے بھائی جان، بھیناں تے بھراواں، ایہہ لازمی ویکھنا، اس گل نوں شیئر وی کرنا ہے تے لائک فالو وی کرنا ہے تے کمنٹ وچ لازمی دسنا ویڈیو اچھی بنی یا نہیں، ٹھیک ہے؟ ہاں، تے نال نال جیہڑا نا ساڈی کوئی سپورٹ وی کیتی کرو۔ اسی وی ماڑے بندے آں، تیل پوا پوا کے، پیکے لوا لوا کے تھک جاندے آں۔ تے کوئی آسما آنٹی دی وی سپورٹ کرو، ساڈوں وی کوئی وائرل کرو اللہ دے بندیو، تے کوئی انگوٹھا شنگوٹھا دبا چھڈیا کرو، کجھ نہیں اتنے نا۔ محنت تے صبح صبح آئے آں، ٹھر گئے آں ٹھاڈ وچ۔ پالے دے وچ۔ ٹھیک ہے جناب، مہربانی۔ پاکستان زندہ باد۔